جی السلام علیکم ناظرین، اس وقت میرے نال موجود ہیں سینئر صحافی ریاض خان کھوسا صاحب، مفتی صادق رسول صاحب دے نال ہیں کہ ریاض صاحب نے پوچھو ریاض خان یہ جڑا دربار دا تقدس پا مالتا ہے، مولوی صاحب نے پوچھو کیا کہیں کو اجازت ہے کئی مقدس مقامات دی تقدس پا مال کرن؟ ریاض خان دسے سو یار ساکو افسوس ہی تھی نے کہ سارے علاقے وچوں منتخب تھی بنالا اویس خان لغاری اج بھی تھانہ چوٹی اور تھانہ کوٹ چھٹا جڑا ہے انہیں دے پتھاری دار ہیں جڑے حسنین اور ناصر پہلے درخان سجویندے ہیں مانا امدانی دے اج سجویندے ہیں کریجے انہیں آ کے دربار دا تقدس پامال کیتے تروڑ پھوڑ کیتے نے وچ قرآن شریف قرآنی اوراق دربار کیری جاتے ہوئے کیرے تھانے دی حدود اے سر نوتک اور مانے دے درمیانے چے سجے ہاتھ دے اتے اے ڈال دا بوٹا ہے اتھائی 60 سال پہلے ساری پھپھو فوت تھائین بڑے نیک خاتون ہے انہیں دی دربار ہے دربار بوسیدہ تھی گیا ہے اسا انہیں کو ریپیر کرن دی کوشش کیتی ہے اے مذہبی شیعہ دا لبادہ اوڑ کے ناصر اور حسنین انہیں اور ہاشم مشن انہیں دربار دا تقدس پامال کیتے قرآنی اوراق جڑے انہیں دی بے حرمتی کیتی ہے میں متولیاں دربار دا میرے نال انہیں لڑائی کیتی ہے محبوس کیتے نے 2 لاکھ روپے مالیت دا حجرات روڑے نے اور قیمتی چیزاں ہیں نوادرات جڑے ہیں وہ چوری کیتے نے چوری نہ زبردستی آ کے وہ کیتے نے میں ڈی پی او کو درخواست دیتی ہے ڈی ایس پی ارشد رندائی ڈی ایس پی ہوں مولوی صاحب آئے بیٹھے کوٹ چھٹا وہ کو درخواست دیتی ہے لیکن چونکہ اویس خان دے اے پتھاری دار رساگیر اے مانے دے جڑے ہیں وہابی شیعہ دا لبادہ اوڑی کھڑے اے تھانے پٹوار خانے اور ہائی وے جڑا ہے اندے اے چٹھی دلالی کریں دن انہیں دے پیسے گن دن اور حصہ دیں دن ون کے اویس خان منسٹر ہے جڑا سارا اویس لغاری او باقاعدہ انہیں دی سرپرستی کریں دے لیکن ساکو انہیں نال کوئی جھگڑا کوئی نہیں ساکو یہ افسوس ہے کہ جڑے دربار مساجد دا سکھ ہندو عیسائی وہ کریں دن تقدس کریں دن مقدس مقامات دا اے پتہ نہیں یہودے کو بھی ہندویں کو بھی کراس کر گئے اے حسنین ناصر درخان جڑے کریجے سجویندے ہاشم مشن ہے سارے نال مولا صاحب خضری صاحب موجود ہیں انہیں کو دریافت کریں کہ یہ تقدس جڑا دربار دا یا قرآن شریف دا پامال کیتا گیا آیا اسلام میں ہے یہ کچھ خضری صاحب جنابوری ذرا عوام کو دسے سو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نبی پاک صلی اللہ علیہ وسلم کی حدیث پاک ہے کہ عام قبری ہوئے ہوں تے تسا نیوے بہ سکتے بھا تے باہنا پوئے بہ ونجائے لیکن قبر ہوتے تسا نہ باسو اتنا احترام اسلام دسے نے قبر دا عام قبر دا جڑا کہ نیک اللہ دا پیارا بندہ ہوئے عورت یا مرد ہوئے ان دا احترام تو اور زیادہ بن رہا ہے نسبت دا مقام قرآن پاک بہت اعلیٰ ہے 15 سپارے ایک اللہ دے ولی نال کتے دی نسبت ہے اللہ ہوں دا ذکر دی قرآن پاک کر چھوڑے یہ تے بہت اعلیٰ قسم دا اللہ دی پیاری بندی اللہ دی پیاری بانی اہل بیت کو منن والی پنتن پاک دی غلام ان دی نسبت تے کئی حصے زیادہ ہیں انسان دی حیثیت نال مسلمان ہونے دی حیثیت نال اگر عام جانور کئی ولی نال پیار کرے وہ بھی بے نبی دے ولی ہومن غلام انہاں دا شان قرآن وچ بیان آ ونجے تے جڑا سونے محبوب دی امت جو ہو کے نبی دے خاندان نال محبت کرے وہ دا کتنا مقام ہے شریعت بڑے عظیم شہریوں مسلمانوں اور مذہبی تنظیمیں نال تعلق رکھنے والے لوگوں اے مولا صاحب تواڈے سامنے خطاب فرمیندے پین اور انٹرویو دینے پین کتنا تقدس پامال کیتے نے افسوس ہے اویس خان لغاری منسٹر دے اتے افسوس ہے پولیس دے اتے کہ وہ انصاف فراہم کرنے چ ناکام رہ گئے اور الٹا انہیں دی سرپرستی کریں دن اور تھانے وچ بہ کے انہیں کو کرسیاں فراہم کریں دن افسوس ہے شیم ہے انہیں دے اتے اور میں ریکویسٹ کرے سا اہل اسلام اور مسلمانے کو کہ وہ سارے ہاتھ مضبوط کریں اور انہیں ملونے کو
कैफर किरदार तक पहुँचाने सारा भरपूर साथ रहे सन। बरकत भाई जनाब उरी जो भी अपने ख्यालात का आसा सब तो पहले चीफ जस्टिस साहब पाकिस्तान और IG साहब पंजाब, DPO साहब डेरा गाजी खान, SHO साहब कोर्ट छुटा ने अपील करें कि ये मामले ते फौरन कार्रवाई की जाए ताकि कोई इन कोई ब्याह मामला खड़ा ना थी मसाइल ना वधन। ये चिंगारी बनाइए न चिंगारी ये इतनी भाव बलिया साड़ी कौम पई है इन्हें दे घरें च बड़ वंजना लड़ाया करे ना चूंकि दरबार है असा को मलूद खातिर रखेंदे हैं। और भला अगर ये सुनते पैन जेड़े भी मसाले के लोग इहदे विच इतना जज्बा है कि वो आदन के जुल्म और ज्यादती है ये पुलिस अदलिया तमाम इदारे को असा कोशिश करेंदे पियो कि असा दे पियो ई मामले को हल किया वञे और वरना ये ना होवे कोई मामला वध वञे